على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا هذا هزارات مقدس سبحان الله مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي بمحمد أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا سبحان اللہ پیارے دوستو عزیزو لکھ لکھ حمد مولا کریم کا جتنی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم نے اللہ سونے دی حمد نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم سادہ پاک رات تکمیل قرآن شریف کی محفل رل مل بہن اپنی بارگاہ قبول مقبول آمین پیارے دوستو لکھاں مبارکین سادے محترم بزرگ عاشق رسول استاد الفقار حضرت مولانا قبلہ حافظ عبداللطیف صاحب اور آپ کی تمام جماعت کو یہ پورا مہینہ قرآن شریف پڑھتے بھی نہیں ہیں سنتے بھی نہیں سبحان اللہ نبی سونے درنگے ہوئے میرے بھیران نوجوان آپا سے خواندانی کرو دمیں تقریر کی چس کے نام سے جو یاروے 29 دی رات ہے کہ سرکار جو فرمان مطابق ہو سکتے یہ ہمیں لیلۃ القدر دی رات ہوئے کہ ایک بنن دا ٹائم ہے رب کنو کچھ منگن دے کھنن دا ٹائم ہے اسا آپا سے جگالی نہ کرو یار پورا سال سندر ہے میں نندرہ سڑے تھا پورا نہیں تھی منیا اگر میں پوری تھائی سی تو کبر تھی سے لیکن آج جیرا لحظہ پا رہی کہ اگر رب رسول نہ تو سبحان اللہ کی دنیا حضور درنگے ہوئے رنگ لگ پوسٹ سبحان اللہ پاک محفل دے وچ جو بیمارے دعا منگے مالک الملکہ کوشتی دے تیرے محبوب دا ذکر سوساں میں جب بیماریاں پور کر جیڑا بے اولاد ہوئے دعا منگے مالک الملکہ میں تیرے محبوب دا ذکر ٹھردہ بیٹھا میں کو اولاد چڑے جیڑا غریب ہوئے دعا منگے مالک الملکہ کہ سمیدار کنے منیا یکتا پروردگار کنے منیا میرا کریمہ جہان لے دھکے دیں دیں ایک کو تو سا کریم ہی جیڑا دی جتنی منگو اتنی خوش بھی تھی نہ کرے گا کریم جرمی ہوئے اللہ دے گھر دے وچ بہتے آپا سے چگال ہی نہیں کرنیا جیڑا لحظہ پارے آج اللہ دے گھر وچ بہتے کنجوسی نہ کر سبحان اللہ زور دیا سبحان اللہ درنگے ہوئے عرش والا رب فرمی دے تبارک الذی نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا سبحان اللہ فرمائنے برکت والی ذات رب رحمان جائے نازل کیتا اپنے بندے تے قرآن فرمائنے جائے ویلے میرا محبوب قرآن دی تلاوت کریں دے بل
پڑھ قرآن جاتا میرے بچے کو رب دے عذاب کندر میں دے مسلمانوں کچھ چیزیں جنہیں کو رب برکت تعالیٰ بیٹھا سڑیں دے قرآن دے وچ کعبے کو بھی برکت والا کھیں دے ایک نبی ہے حضرت عیسیٰ علیہ السلام رب فرمیں دے وجعلنی نبیوں وجعلنی مبارکن لوگوں میرا نبی عیسیٰ وڈی برکت والے مالک الملکہ نبی تیرے سارے شان والے لیکن عیسیٰ نبی برکت والا کیوں ہے فرمائنے وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَ بِإِذْنِ اللَّهِ برکت والا ہی میں ہے وجڑ مادرزاد اندھے ہو مل مادرزاد جمجلا دے نابینے ہو مل جتھاں ڈاکٹر کچھ نہیں کر سکتا نبی دا ہاتھ لاون ہوندا ہوئے نور داون ہوندا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ سونے دے رنگے ہوئے فرمانے میرا نبی شانے والے اے ہاتھ لیں دے رب کھیندہ نور چانے دے فرمانے بے جڑے برس دے مارے چتری دے مارے بگے پھپڑ ڈاکٹر کچھ نہ کر سکیں حکیم کچھ نہ کر سکیں نبی عیسیٰ دا ہاتھ لاون ہوندہ ہوئے سونے چنداون ہوندہ فرمانے او لوگ جیرے موتا ونجے فرمانے ہو کوئی کائنی ڈاکٹر جیڑا زندہ کر بلھاوے موئے کو کون جیواوے نبی کم بیزن اللہ کھیندہ اللہ ہوئے جیوا چھوڑے دا فرمانے نبی میرا برکت والے مسلمانوں عیسیٰ نبیوں برکت والے جیڑا ہاتھ لیں دے رب اکھیں دا نور لیں دے قرآن چرب فرمیں دے اذہبو بے قمیسی مسلمانوں حضرت یوسف علیہ السلام دے بارے میرا رب فرمیں دے یوسفی برکت والے اور کی میں برکت والے فرمائنے جیرے ویلے یوسف جن نکڑے ہن بھیرا حسرت کنو کھوچ ساٹے وال کھو کنو لوگ کٹھیں دل ملکے میں چوانج بچیں دل مسلمانوں وال 12 سال قیدی برداشت کریں دل وال جو رب کرم فرمایا یوسف نبی کو اللہ سے بادشاہ چا بنایا بچے بھیرا یوسف کو پیر مریں دے حل آج منتا کرتے دانے منگن پہ ویندے حل سبحان اللہ مسلمانوں رب کریم جیرا توکل کرے سارے انتظام آپ کریں دے کہیں کو رہائی بھی آپ دیں دے شانہ بھی آپ ودھیں دے خبر ملیے یوسف سیاں ججہ دا نکھڑی تیرا پانیر بہندہ بیٹھے ہر ویلے یوسف یوسف کریں دا بیٹھے تمہاں اولاد لے وے میں بھی اولاد والا وہ بچے نال ڈاڑھا پیار ہو دے جہندہ بچہ مر ونجے بابے دا رومن نال وفار ہو دے فرمانے یوسف نبی جیرے ویلے نکھرن یعقوب نبی اتنی رونے اکھی سفید تھی گل ہون دید روشنی کم تھی گئے آنکھیں نے سیاں دیر وحی بیٹھے
अखी रोशनी मुकई बैठे फरमाने मुझे न थी वो मेरा चोला चई वञो मेरा जुब्बा चई वञो मेरे बाबे दे अखी ते जुब्बे दा टिकावण तुहाडे ज़िम्मे वेले नूर दा खेलते दीवान मेरे ज़िम्मे नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी, अज़मत मुस्तफ़ा, शान अंबिया। नबी सोने दे रंगे हुए एक ईसा नबी ओ भी बरकत वाला यूसुफ नबी भी शाने वाला ओ हाथ पिया फिरेंदे ए चोला पिया फिरेंदे ते जंदा कलमा पढ़दी सोने मुहम्मद दा रब सारे कमू सारे नबियां दा सरदार बनई बैठे हर नबी कनो चाशान मेरे मुहम्मद पूरी वही दे जेड़े वेले बारी सरकार दी आईए मेरे मदनी ना हाथ फिरेंदे ना जुब्बा फिरेंदे बल्कि एक दुश्मन हजूर दे कदमे दी मिट्टी जो चाहिए दुश्मन दी अख विच जो पवैए मुद्दा दी गई हुई तीद हूँ मिले वापस मुसलमानों एक काफिरा जरा नबी सी निशान घटेंदा हर वेले गलत हलेंदा लेकिन जै वेले अल्लाह सी अखीं दा नूर खसे मला नीर बैठा वहेंदे रकबे लग गए न रकमा लग गए न खैर नियम दी मुसलमानो ता काफिर हा दुश्मन हा लेकिन हुंदी एक निकड़ी थी है समझ गई है लजपाल मोहम्मद दा दुश्मन बनिए ते अल्लाह के खासी दे सुभान अल्लाह फरमाने उमर तायानी है इश्क दे मुल्क च सियानी है फरमाने एक दिहाड़े बाबे कने आइए आजे बाबा बड़े हकीमे कने गई बड़े डॉक्टरे कने गई आखे तो मैं हकीम कन तेरे की दवा देना सुभान अल्लाह बच्ची मत क्यों रोका जे भला कर सकती तो कर चा में देना पर मुसलमानों बच्ची तो हाई काय कने बंदे हा फरमाने ना गई कहीं डॉक्टर कने ना गई कहीं हकीम कने मासूमा बन खड़ी है मदीने वाले हबीब कने सरकार रस्ते कमू गुजर फरमाइए जिता मदनी नालैन गसाइए उठाऊं जुत्ती मुबारक दी बच्ची मिट्टी चाहिए बाबे को सलई वंज पवैये हूं वेले अख रोशन थई सुभान अल्लाह या ता हुन रोंदा बैठा या हुन सत आसमाने दे निगाह भी करेंदा बैठे बच्चे को भी तकेंदा बैठे आधे बच्ची मैं दवा करा करा थक गया मेरे को फायदा नहीं मिला अम्मा केड़े हकीम कन दवा खे नहीं बच्ची सोचे हुन ता अखी वही रोशन ने अजानी मेरे मोहम्मद दा शाना घटे से पर मैंने हूं मिले आदि बच्चा बच्ची आदि मेरा बाबा मत समझे गई हम हकीम कने कहना बन पहुंचिया मोहम्मद करीम कने ओ मेरा बाबा चाहिए शाना घटे दी चाहे को घट बदले दी चाहिए डल दुश्मनी रखे दी उदे कदमे दी मिट्टी मचई खड़िया ओ कोई दवा करनी हजूर दी जुत्ती वाली मिट्टी ते को पवई मुसलमानों जालिम जो सुनिए कावड़ लग गई आदे मेरे दुश्मन दे अखी दी दुश्मन दे कदमे दी मिट्टी में को पवई मैं तलवार चले सा मैं ते को जिंदा कहना छुड़े सा और मैंने बच्ची दर कनु हम साइंद घर बच गई लेकिन जालिम छुरी चेंदे वेले भाव
وچ تپیندے ول اکھی وچ مرندے آدے جڑی دید حضور دے صدقے ملیے میں کنے روشنی نہ ہوئے وہ مسلمانوں دل ٹھر سے تہاڈا ایمان تازہ تھی سے تہاڈا خدا دی قسم دشمن جتنی چھریاں مریندا رب تو دید ودھے دا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ فرمائے جتنی چھریاں لاوے دید وتھدی آوے اللہ صحیح کم آواز بیاوے وہ دشمنا تے کوئی مکا سکدا تیرے اکھی دا نور مکا سکدا اور ڈاسا جتا قدم حضور دے لگن محمد دا شان ہی گھٹا سکدا۔ مسلمانوں سارے نبی شان والے لیکن اللہ سے فرمائے عیسیٰ نبی میرا برکت والا ہے میرا قرآنی برکت والا ہے مالک الملکہ قرآن کی میں برکت والا ہے فرمائے قرآن کو دیکھیں تے عبادت قرآن کو پڑھیں تے عبادت قرآن کو حق لاویں تے عبادت بیا تبیا قرآن کو سنے توالی بات میرے آقا کریم دے رنگے ہوئے فرمائنے جیرے ویلے بندہ قرآن دی تلاوت کریں دے ایک ایک حرف دے بدلے رب ڈاہ ڈاہ نیکاں دیں دے پر جیرے ویلے بندہ باہ رمضان چکوئی نیکی کریں دے اللہ کو 70 دا ثواب دیں دے فرمائنے اگے پیچھے ایک درود پڑھے 10 دا ثواب ہون ماہ رمضان ایک درود پڑھے 70 دا ثواب فرمائنے ایک دیگ خرچ کرے 70 دا ثواب وہ 1000 رب دے نام دے دے میں 70,000 دا ثواب ایک قرآن تلاوت کرے ہون 70 قرآن نہ سجے آقا کریم درنگے ہوئے او شانے والا قرآن حضور فرمیدن جب رب قیامت دادی علیہ سے قرآن تے ماہ رمضان بندے دی سفارش کرے حضور کریم درنگے ہوئے سیدنا موسیٰ کلیم فرمیدن اللہ سے فرمائے میرا کلیمہ میں مدنی دی امت جدا علیہ سا اپنے محبوب دی امت کو نور نور عطا کرے سا مالک الملکہ نور نور کیوں دے سے فرمائنے اندھارے جو نوری تم نوری نورے سا اللہ سیاں اندھارے کہہ دے نور کہہ فرمائنے پہلا اندھارے قبر والا دوجھا اندھارے حشر والا سوچ لے کے رہنا فرمائنے پہلا نور قرآن بیا نور ماہ رمضان فرمائنے قبر دان دھارا ونجے سا قرآن لال حشر دان دھیرا ونجے سا ماہ رمضان دیوانے فرمائنے جیرے ویلے رب قیامت دی آنے سے قرآنی شفاعت کرے سے رمضانی شفاعت کرے سے قرآن کیسے ربا رات ساری رات تراویح وچ بھی کھنے دا ہم تہجد وچ بھی تلاوت ہی کنو کرویں دا ہم رات سومن نہ دیں دا ہم ماہ رمضان کیسے ربا سارا دیانا روزہ رکھویں دا ہم گناہ کنو ہی گمائیں بچے دا سبحان اللہ سیاہ منت اللہ چاہ چے جتنی وڈا مجرے میں اسادی شفاعت نال بخشش فرما چاہ سرکار فرمیں دینا رب کرم کرے سے ماہ رمضان تے قرآن دی شفاعت قبول سبحان اللہ وہ مسلمانوں آج سارے مدرسے ویران تھی دے ویندے
تھوڑی بستی دا میں کوئی کر میراندہ لیکن ہم نٹھا کر جو بستی دا ڈھیرے اساڑے مسیطے وچ بال چوکھے پڑھانے بیٹھے گھنٹے دے بعد والا نٹھا کر جو سکول چوکھے پہ بیندے یارو تین کرو پیچھی دے تھی نے ویندو اساں آخرت والے پاسے دے نسے توجہ کریں دے میاں مولوی جو گڑسے کھڑسے تا 5-6 تے ایک کیڑو کھوسے تے کیویں گزارا کرے سے پر خدا دی قسم کوئی مولوی نہ شکرے ہونی تو ہونی لیکن صدقہ قرآن دا اللہ سے بھوکھا کہیں مولوی کدے ہی کہنا سنیا اسی جو مولوی بھوکھا مر گیا انہیں ڈھیر کھاتے پھٹ گیا ہمیں تو نہیں لیکن قرآن دے صدقے اللہ سے مکان کا نہیں دے دا خدا دی قسم آجا دنیا ایک پڑھ لکھوے سے 50,000 نوکری بنوے سے لاکھ تنخواہ لگوے سے وہ آج تاؤں کنو پیسے کموے سے یہ کچھ نہ ہوئے قیامت آلے دہارے کیا کرے سے وہ مسلمانوں آج 16 پڑھ ونجے کالج فرسٹ آوے ان کو بھی سڑیں دینا پیو کو بھی سڑیں دینا لیکن نکڑا جی ہاں میں ڈال دیں دینا پیو دا پتہ کائے نہیں آپ یاد صحیح دا پیو مایا ایدہ پیو مایا کچھ دائی کوئی کہنی لیکن خدا دی قسم سرکار فرمین دن جڑا محشر دا میدان ہو سے کٹھا سارا جہان ہو سے ہر کوئی گناہ وچ پریشان ہو سے لیکن حافظ پیو مادہ ہوئے لے اچھا شان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت قرآن اللہ تعالیٰ کو سلامت رکھے اساکو ای بستی کرو پیاری مل دے تے خدمت تھی دیئے ایک ساری میری خدمت کی دے میں نہیں لالچ رکھی بیٹا جو میں بلا بلا بیلا گے ہو لیکن قرآن دی عظمت دی راتے ہیں قدگار قرآن دی شان دی سمیں ہوتا نبی سونے دے رنگے ہوئے سرکار فرمیندن جڑا سارے روندے کھڑے ہو سن پریشان ہو سن جو کیا بڑھ سے لیکن اللہ کرم کرے سے قرآن دے حافظ دے پیوما کو سڑوے سے انہیں کوئی جان نورانی تاج پوے سے سرکار فرمے دن چندر تے سجدہ نور دھات ہو سے ان دے تاج دا نور ہی کنوا دھو کی جتنی انتا ہو سن او کھوریاں چاہتے تکے سن میاں کیڑے ولی پہ امدن کیڑے نبی پہ امدن آوازم سے اے ولی کہنی اے نبی کہنی اے مدنی دی امت دے او لوگ جنہیں اپنے بچے کو قرآن پڑھایا قرآن دا حافظ بنایا جدائی نے اپنے بچے کو قرآن دا حافظ بنا چھوڑے آج رب انہیں دا شان بتا نبی دے غلامو سرکار فرمین دینا حافظ کو بھی رب سیرون گانا چورے سے انہیں کوئی نورانی تاج پوے سے پر چند حافظ حسین جیڑے تاجی پئی ویندے حسین اندیری وحی ویندے حسین اللہ فرمے سے جبریل جی صدقے ونیا رب جلیل ورو کنے حافظ کو پوچھئی نئے کنو میں تاج پواما میں شانہ بدھاما اے روندے کیوں میں دل جبریل سے رک ونجو حافظو وہ کیوں میں دے روندو روتے آکھے سنسیاں صدقہ قرآن دا اسان تاج نورانی پئی میں دو لیکن پیو ماں گناہگار ہا دو زخ پجوئی میں دو سید ساڑا پیو ماں خود محنت کریں دے حل مزدوریاں کریں دے حل اسکن دنیا دے کام نہ کرویں دے حل
سنیا سے ہی واسطے رو رو ڈاڑیاں پوچھائی میں سبحان اللہ فرمے سے رک ونجو حافظو وہ میڈا دلوی حق وے میڈا فضل بھی حق ہی واسطے سلطان العارفین دی روح تڑپیے آدھے جے عدل کرے تاں تھر تھر کمپل اوچیاں شانہ والے ہو جے فضل کرے تاں بخشے جاسل میں برگے مکالے ہو اللہ فرمے دے حافظو میڈا دالی میں ہے جڑے مجرے مل انہیں کو تو زخ پوجاواں پر فضل میڈائی میں ہے جڑے ڈھکے پھر بہانے نال چھوڑو سبحان اللہ فرمے سے حافظو وہ دنیا تے کوئی تو ہاری قدر نہ کریں دا دنیا دارا منہا اٹھی کھڑ دے ہن اٹھی تے مل دے ہن تو ہاں اٹھی تے ہاتھ کوئی نہ دیں دا دنیا دارے کیتے کھانے چنگے پکویں دے ہن کمرے وچ ونج ملیں دے ہن غسولی تو ہاں کنو دیویں دے ہن جنازے بھی تو ہاں کنو پڑویں دے ہن کل خانیاں بھی نبھویں دے ہن قرآنی قبری تے پڑھویں دے ہن لیکن جدہ تو ہاں ونجو اٹھی نہ سکدے ہن آدھے ہن معاف کری ڈیٹھتے بارے جے آونجے زمیندارے اٹھی تے والا ہندہ استقبال کرن کیتے تھی ویندے ہن تیارے انہیں تو آدھی شان دا قدر نہیں کیتا میڈا قرآن پڑھے وے میں تو آدھی قدر دکھے ساں میں تو آدھی شان دکھے ساں مولا کیا حکم ہے فرمائنے مجھے نہ تھی وہ پیو ماں کوئی چھڑوئی ونجو ناہ مجرم کبیرے جنہیں تے دوزخ واجبے تو ہاں کو اختیار پیا دے دا ونلی کنو پکڑے دے ونجو جائے کو دل کروے جنت پوجے دے ونجو رنگے ہوئے حافظ غریب دا شان ہوں ویلے دکھا ہے آج مسلمانوں شولہ پڑے ہوئے دی قدر کریں دو قرآن پڑے ہوئے دی بھی قدر کرو آج اساں تنگ تھی گے سے میاں توجہ کوئی نہیں دیندہ بچے کو دین دے لوں یا دنیا دے لوں نا وینا جے رب رزق ودھاوی اپنی مسجد امام دا خیال فرماوی احسان ہوں دے اتے ونجلاوی جد رب محشر دے دیو کو اختیار دے سے او بھی تیری سجان ضرور کرے سے مسلمانوں صدقے قرآن دے اللہ سے ہندویں کو بھی ایمان دی دولت بخش دے سبحان اللہ مسلمانوں آخری گال پہ کرنا تے آخری بندے تک سبحان اللہ زور دی کرو چاہا سونے دے رنگے ہوئے سونے نبی سے فرمائے جو جیرے فرشتے نہ رحمت علیہ فرمائے 70,000 فرشتہ سویرے میں محمد دے روزے تیم دے 70,000 فرشتہ شام کو فرمائے والا جو بیندن تے والا درود و سلامی پڑھ دے تے والا رپورٹیں سرکار میں پوجے دینا مسلمانوں ادھرات تتھائی کھڑیے یارو سویر تھی مڑا لیے یہ فرشتے بنگا کہ یا رسول اللہ بندیں دی وسیعہ سارے ٹھردے بیٹھے ہیں یہ حضور راضی تھی پہ نسلہ روید میں سنیا کہنا سے مسلمانوں تو ہاں کوئی واسطے پہ سننا جو استادی بھی ڈھک ساری خدمت کی ہے استاد صاحب کے بلا دی ڈھک ساری خدمت کی ہے بلا دل دے بار نہ ہوئی سوڑتے بنگل میں کشان کتنے مل سے امام کتنے مل سے میاں میرے پیسے ظاہر یا اللہ امام ہی نے دیکھو جی مسلمانوں علامہ محمد ابن جریر رحمت اللہ علیہ وڈے ولی وڈے مفسر محدث گزرین آپ فرمیندے جو میں بھی ہوا تا 15 طالب بھی ہوئے اسم دور دراز دا پاند کرتے دین پڑھن گئے اسے قرآن پڑھن گئے اسے فرمائنے غربت دا زمانہ ہاتھ استاد
اصا نے آخیا با ٹکا تو سکتا پڑھا ہی سکتا کھوا نہیں سکتا اتنی انتظام کہیں نہیں اگر کوئی تمہاری ذمہ داری چاچا وے تو آپ کو کوئی خرچہ چڑھے وے تو پڑھو پہ آپ فرمیندے نا سراپا سے جیار سنا کی تو سے ایسے تا انسو ہے پردیسی کون جان دیتے کون مولوی دی ذمہ داری چیز یار واپس والجلو ہے نصیب تول کی بھی جاتے وے سو فرمائنے اسا ہونا رون دے ویندو دل لچ ارمانی تھے ویندو بسترے چاہتے واپس پہ ویندو فرمائنے ایک یہودی ہاں اللہ جو قسمت چمکا یس ٹردہ ٹردہ تے اگوا آخری گالے سبحان اللہ زور دا شانے والے قرآن تو صدقے بنجا شانے والے نبی آخر زمان تو صدقے بنجا آپ فرمیدن یہودی اسا کر پوچھے آدھے وے بچے تو طالب نوے مدرسے دے یہ دھنڈے میں دو بستر چاہتے کینے پہ میں دو سنایا کیسا کہ سنن گالی میں ہے اسائی غریب سے اساڑا استادی غریب ہے انہوں آدھے تکات سکتا پڑھائی سکتا کھوا ماں کے دو اور بھی ذمہ واری چاہتے کھیلنا نربا تو ہاں جانو تے تو ہری قسمت جانے اسامے نے پسے جو پردے سے دی ذمہ واری کون چیسے اور مسلمانوں رب جو دی قسمت چمکائیے قسمت وارا دیتس آدھے میں واپس نہ بنجو میں جو کھڑا اے چار چار دینار تہاں کو لیندہ بنجو یار تمہاں چھوڑو نہ قرآن پڑھ گنو فرمائنے دل بدھیج گئے اچھا کچھ جہانے دا گزارا بن گئے اللہ والے انتظام چکرے سے فرمائنے چند دی تک استاد قرآن پڑھایا خرچہ مکاتے وال اساچا مکلایا قدرت خدا دی ولا ٹردہ ٹردہ ہو یہودی اساڑے سامنے بچے ہون کہنے پہ میں دو اساں کے سے سنا پیسے جڑے تین دہن ہوئی موکن جڑے اساں کنے ہنو سارے موکن اور روز روز کہیں کو پٹنو اساں ولا ویندے پیسے آکے آدھے یار مجھے نہ تھی وہ اے بے چار چار دینار دیندہ اے بھی توہاں کو رکھیندہ توہاں توٹی ذمہ واری میں پیا چیندہ جڑا مکن پیسے میں کنے ہمیں جو خالی نہ ونجو قرآن پاٹھتے بنے فرمائنے وہ اسا کو رقم دے داری ہے اسا قرآن پڑھ دے رہی ہے سے جیرے ویلے رب کرم فرمایا اللہ سا کو حافظ بنایا عالم بنایا جہان مشہور نامی کرایا علامہ محمد ابن جریر رحمت اللہ علیہ آپ فرمیندن میں کعبے دا طواف کریں دا ودا لبائک لبائک کھیں دا ودا اچانک جو میں نگاہ اٹھائیے میری دید ہوں یہودی تے پائیے جیڑا کعبے دا طواف کریں دا ودے لبائک لبائک کھیں دا ودے تنیری وحن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ نبی سونے درنگے ہوئے علامہ محمد ابن جریر رحمت اللہ علیہ آپ فرمینے میں نکھن دا حیرانی تھیا جو آدھا یہودی ایک کعبے دا طواف کی میں کرنا فرمانے والا دل میں خوشی ہے میں کہ یار ہندہ احسانا شکر ہے جو اللہ سے مہربانی کی تے کلمہ پڑھتے مسلمان دا تھی آپ فرمانے جدہ طواف مکایا میں بنتے بھاکل پایا ڈال ملایا میں آکھیں سیاں تو تا یہودی ہمیں کہ ڈوٹے رنگ لگانے چھایا یار اے بھی دسا کی میں کلمہ پڑھی تے اے بھی دسا ہمیں تا یہودی نہ تا تو ساڑے نبی کو منندہ ہمیں نہ قرآن کو منندہ ہمیں یار جدہ ہمیں یہودی اصحاب کو قرآن کیوں پڑھے دا ہمیں کیوں رزق حلال اٹھوے دا ہمیں آپ فرمائنے جائے ویلے میں پوچھیں سبحان اللہ ہونا کو بس دل لے چاکو ہو لے ویلے جو میری گال مکمل تھی وے حضور درنگے ہوئے پائیں گال مکمل پیاں اللہ تو آپ کو خوش رکھے سونا سنیے وے یارہ بجین تو حدی نندر جری بھی یہ بنا اللہ سی حضور دا تو آپ کو دیدار نصیب چکا
محبوب دے صدقے حضور دا دیدار ہی نصیب فرما اسا کو جینگے مدینہ شریف دا مسافر ہی چاہ آپ فرمیدن جاولا میں پوچھیں جو میں کو ایک آلی دس جو کلمہ کی میں پڑھی تے اے بھی میں کو دس ہمیں تا یہودی تا سا کو کیوں قرآن پڑھے نہ ہمیں کیوں اپنے جیب والے پیسے ساڑھے ہوتے خرچ کرے نہ ہمیں آدھے میرا سونا میں تورات جو پڑھیا ہم اپنے مذہب دے علماء کو سنیا ہم جتنی بھی راہ للہ خرچ کرن جا جاہیے جتنی سارے کن چنگی جا تے بہتر جائے خرچ کرن دی فرمائنے دین دے طالب علم تے خرچ کرن مسلمانوں ای کہنی جو جرا قائدہ پڑھتا ہوئے وہ دین دا طالب ہے یہ جرا حافظ بڑھ بنے امام بڑھ بنے عالم بڑھ بنے وہ دین دا طالب نہیں حسن بھوے او جتنی 80 سال دے تھی ونہو جرا حافظ عالم ہے وہ دین دا طالب علم ہے یکا کوشش کریں دا رہن دے کتابات تفسیرہ پڑھتے علم حاصل کریں سبحان اللہ درنجے ہوئے تو جو حافظ صاحب دی خدمت کی دیوے تو اک بیٹھاڑے سے نا جو حضور درنجے ہوئے ہوا کہ سنا منجے ملے پڑھی ہم تے سنیا اساڑے مذہب تائی ہو جا کہنا رنگ ہا جو کوئی دین پڑھتا ہوئے تو سن خرچ کرو لیکن جنہ تو آپ پردیسی کڑی ٹھم جو شوقی ہے نے لیکن فرصت کہنی بلا رب نال وعدہ کی تم آنکھوں ربا ثواب ملے تے بھامے نہ ملے انعام ملے تے بھامے نہ ملے ربا جتنی رقم لگ سے ملے سا پر انہیں کو قرآن دا حافظ ضرور پڑھے سا آدھے میرا سونا جڑا چل ہی میں پھیرے میں رقم تہاڑے اتے لٹوائیے ایہادا جو میرے رب کو پسند آئیے رب جو کرم نوازی فرمائیے خواب دے وچ میں کو سونے محمد دی زیارت تیرے ویلے سرکار دا دیدار ہا جگر تے میرا باغ بہار ہا سرکار فرمائنے وکے تھڑی یہودی راسے آوام محمد تے کو کلمہ پڑھا منایا کھڑا پڑھ دے میں آکھن سنا کی میں کرم نوازی تھائیے فرمائنے یار تائیں جو میرے طالب علم دی قدر کر دکھائیے اپنی رقم میرے طالب علم تے لٹوائیے ایہادا میرے رب کو پسند آئیے آڈر رب دے طرف اٹھائیے اللہ فرمائے میرا محبوبہ کرے قرآن دی عزت ایوے رہ بنے چھک دی کائنی میں کا قرآن چوادہ کی تم حل جزاء الاحسان الا الاحسان احسان دا بدلہ احسان او کر احسان میں خدا کیوں نہ کرہوں دے اتے فیضا میرا محبوبہ بن کو دیداری کریا صدقہ قرآن دا کلمہ اپنا پڑھائی میرا سنا ایک کلمہ جو نصیب تھے اتنا قرآن دے طالب علم تے جو خرچ کی تم اللہ انعام مسلمانوں ایمان نے نہ کہا کہ اگر یہودی تھی تے طالب علم تے خرچ کرے اللہ سے وہ محبوب دا دیدار نصیب کراوے کہ تو میں تا کلمہ حضور دا پڑھ دوں حضور دے غلام سے کہ آپ اپنے امام دی خدمت کرے سو طالب علم دی خدمت کرے سو کہیں حافظ دی خدمت کرے سو اسا جنہیں تکانی ہونی فرصت جو توارے احسان نہ ہوں لیکن ہم کو پارتا دے دو ابو ربا جلا سانا خیال رکھے نصر کے محمد دا کہنا محتاج نہ تھی اللہ اندہ بچہ تے اے بھی کدھی بیمار نہ تھی وے اللہ اندہ مصیبتہ ٹال چھوڑ جنہوں نے کوئی پردیسی تلے کی جو دعا کرے دے عرش والا ربی رحمت دے دریا چھوڑے مجھوارا ڈھیر سارا ٹائم کھل گیا جب راست ہی ہو تو معافی بیٹھا مگدا لیکن جب میں قیامت آلے دیہاڑے میں سو ہی وقت دا کوئی نام مل سکتا سارے کو سلامت رکھے ساری جماعت دی خیر ہوئے ساری بستی دی خیر ہوئے جتنا بھی مسلمان یہ جہان درودہ کہ اللہ ساری کو بخشے آپ ساری دی خیر ہوئے آخر دعوانا الحمدللہ رب العالمین تاہم یہ لنگر دے قدم دے